اج دے مشاعرے دے پہلے شاعر نوں داد دیون لگا۔ تالیاں دی گونج وچ سٹیج تے تشریف لیاؤندے نیں جناب رمضان تہذیب صاحب جی۔ بڑی مہربانی جناب رمضان تہذیب صاحب جی۔ الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب دوستاں نوں السلام علیکم۔ وعلیکم السلام۔ عقیدتاً شعر کہ وڈی سوہنی شان محمد دی، جیندی عرش اتے گل بات اے۔ اوہدے مکھ دی کی تعریف کراں، گھٹ چن دی 14ویں رات اے۔ جیہڑا پڑھدا اے کلمہ سوہنے دا، ہوندی رحمت دی برسات اے۔ پنج تن دا کرم تہذیب اساتھ اے، پئی کھاندی کل کائنات اے۔ ہن مرشد کامل دکھیاں دے، دکھ سارے ٹال چھڑیندن۔ اس در تے سیس نوا کے ویکھیں، کر کرم کمال چھڑیندن۔ اسے وجہ توں ایہہ لجپال سدیندن، لج لگی دی پال چھڑیندن۔ تہذیب نہیں منگدا کہیں کولوں، رنگ پیر سیال چھڑیندن۔ کوئی بشر منافق سجن بنا کے پگ بنھن دی سوچ نہ سوچیں۔ کوئی بشر منافق سجن بنا کے پگ بنھن دی سوچ نہ سوچیں۔ جے ہووی دشمن وائے توں بالا، وت کھنن دی سوچ نہ سوچیں۔ ہووی چور چکار زبان دا کوڑا، گل منن دی سوچ نہ سوچیں۔ لبھی سجن تہذیب جے نسلی، تاں چھڈ ونجن دی سوچ نہ سوچیں۔ سد سن کے سجن جواب نہ دیوے، مڑ مک گئی ظلم دی حد نہیں۔ کل تئیں تاں چمدا ہی ہتھ میرے، اج میں آہندا سندا سد نہیں۔ ایہہ غلطی ہے تہذیبا ساڈی، جو اوہدا حکم کریندا رد نہیں۔ تے عید تے سجن دسیندے نہیں، ساتھوں یارا سیندا داد نہیں۔ کہ ہرے بخت میرے تاں ویکھیا اے ہر لگدے نوں ازما کے۔ خود غرض لٹیندن سجناں نوں، میں ویکھیا اے گھر سدوا کے۔ زخماں تے ملہماں لاون آلے ہتھوں ٹر گئے زخم ڈکھا کے۔ لدھا ای او تہذیب نوں سانگیاں چوں، پیا پننا کاسا چا کے۔ کل بیٹھا ہاں اپنی سوچ دے وچ، کجھ خیال پرانے آئے ہن۔ ہک چھپری ہائی ساڈی کانیاں دی، اوتھے لوک سیانے آئے ہن۔ کجھ آپ تہذیب سدائے ہن میں، کجھ کہیں دے بھانے آئے ہن۔ وگ ونجن توں بعد معلوم ہویا اے، او تاں فقط پرانے آئے ہن۔ والسلام۔